الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر۔ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ اس خطبے نو اس مقابلے دے اندر لٹکا دیتا ہے۔ ایک جج آگے فیصلہ کرنے والے آگے تحریراں پڑھ دینے پہ حضرات ان خطبیاں نو پڑھ دے، اشعار پڑھے، اقوال پڑھے، خطیبانہ ادیبانہ جملے اور تحریراں پڑھیاں، ایک سمجھو نا نمبر لگا دیتے، ایدے 100 جو انے نمبر، ایدے 100 جو انے نمبر۔ حضرات چل دیا اس خطبے دے اوپر آئے، اس تحریر دے اوپر آئے اور پڑھن لگ پہ تسا میرے نال پڑھنا ہے انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر۔ اے حیران ہو گئے ہیں ایک ہی لکھے ہے، اے لکھن والا کون ہے جنہوں مخاطب کیتا جا رہا ہے وہ کون ہے؟ انا اعطیناک الکوثر، اسا تانوں کوثر عطا کر دیتا ہے، فصلی لربک وانحر، نماز پڑھو اپنے رب واسطے اور قربانی کرو، ان شانیک هو الابتر۔ رہ گئی گل تواڈے دشمناں دی، رہ گئی بات مخالفاں دی، سونیا میں تیرے دشمناں دیاں نسلاں مکا دیاں گا، میں تیرے دشمناں دے نشان مٹا دیاں گا، تیرا دشمن اور ترا تے دم گٹا بے نسلاں کر دیاں گا، تیرا نام چمکا دیاں گا، تیرے دشمناں دیاں نسلاں مٹا دیاں گا۔ حضرات جج پڑھ دینے پہ ایک کون لکھ رہے آئے، ایک کنوں کہہ رہے آئے، حضرات تحریر کی دیئے نہ تے شیر جے 2 مصر ہونا انہوں شیر منیا جائے، نہ تے ربائی ہے 4 مصر بھی نہیں، نہ مسدس ہے، نہ قول زری ہے، نہ ضرب المثل ہے، نہ کوئی خطیبانہ ادیبانہ جملہ ہے کی ہے، ایک کہہ کون رہے آئے اور کہہ کنوں رہے آئے۔ حضرات بار بار پڑھ دینے پہ بار بار اس تحریر میں پڑھن تو بعد 3 سطرہ پہلوں لکھیاں، چوتھی انہوں نے اپنے پورے لکھ دی تھی انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر واللہ ما ھذا قول البشر۔ جنہوں سمجھ نہیں آئی وہ بھی ایک باری کہے سبحان اللہ۔ اللہ دی قسم ہے ایک کسی بندے دا کلام ہے ہی نہیں، ایک کسی بشر دی بات ہے ہی نہیں۔ میں قربان جاواں انہاں نوں مان سی اپنی زبان و بیان تے، انہاں نوں مان سی خطیباں نوں کتابت تے، ادیباں نوں اپنے ادب دے اوتے، فصیحاں نوں اور بلیغاں نوں اپنی زبان تے بڑا مان سی، پر قرآن آیا بڑے بڑے ماہرین قرآن دے اگے عاجز آ گئے، قرآن کریم نے اپنا آپ بنوایا ہے۔ اور میں قربان جاواں میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس معاشرے کے اندر کل کے اللہ نے ڈیوٹیاں لگائیاں۔ میرے حبیب انہاں لوکاں دے دل پتھر تو زیادہ سخت نے، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ انہاں دے دل بڑے سخت نے، پر میرے محبوب تساں قرآن پڑھنے، قرآن میرے قرآن دیا تلاوتہ کرے آجے اور ویکھو کملی والا محبوب قرآن پڑھ دے پیا، سنن والے کون نے جنہاں دے دل پہلو پتھر تو زیادہ سخت سن، راتاں دے ڈاکو جنہاں دے لٹیرے، عزتاں دے لٹیرے، جان دے مال دے پیاسے، حالات گل گل تے لڑن والے اور جناب قافلیاں نوں لٹن والے، نہ کسی دی جان محفوظ، نہ کسی دا مال محفوظ، نہ کسی دی عزت محفوظ، اور لڑائیاں حالات کبھی پانی پینے پلانے پہ جھگڑا، کبھی گھوڑا آگے دوڑانے پہ جھگڑا، نکی نکی گل تو لڑنے پہ، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ ایک حال نہ پہل ہوتا پر قرآن آیا ہے، صاحب قرآن آیا، قبری والے نے قرآن پڑھیا تے پڑھیا کی فرمایا وَإِذَا سَمِعُوا مَا انزل الى الرسول ترى اعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين۔
سبحان اللہ میں قربان جاواں جدوں قرآن کنی پیا قرآن انہاں دے کنی پیا قرآن دی تے اپنی تاثیر ہے نا قرآن دی تے اپنی کھچاں نو قرآن دی تے اپنی کشش قرآن دی تے اپنی سہر بیانی ہے پر جدوں زبان مصطفیٰ دی وچ رب دا قرآن نکلنا ہوئے گا قرآن دی وکری تاثیر کملی والے دی زبان دی وکری تاثیر قرآن دا اپنا جادو محبوب نبی دی زبان دی اپنی سہر بیانی فرمایا جدوں کملی والے دے کملی والے دی زبانی قرآن انہاں دے کنی پیا انہاں دے دل کھچے گئے انہاں دے دل نرم ہو گئے دل موم ہو گئے کہ اکھاں ڈل پیاں ترا آئینہم تفیض من الدمع مما عرفوا من الحق جدو اس حق دیاں چوٹا انہاں دے دل تے لگیاں اکھاں ڈل پیاں اترو جاری ہو گئے قرآن دے اسیر بن گئے قرآن دے غلام بن گئے قرآن دے متبعین بن گئے اور قرآن دا دوسرا مقام اللہ نزل احسن الحدیث کتابا متشابہا مثانی تقشعر منہ جلود الذین یخشون ربهم ثم تلین جلودهم وقلوبهم الى ذکر اللہ اللہ دے محبوب نے قرآن پڑھیا نا کیڑی کتاب جڑی اللہ نے کملی والے پہ قلب اطہر تے نازل کی تھی قرآن پڑھیا انہاں لوگاں نے قرآن سنیا تقشعر منہ جلود الذین یخشون ربهم کھچائی پہ گئیاں کھچے چلے آئے کدھر فرمایا تقشعر منہ جلود الذین یخشون ربهم ثم تلین جلودهم وقلوبهم الى ذکر اللہ انہاں دے دل انہاں دیاں کھلڑیاں انہاں دیاں چمڑیاں اے جلداں اے جسم کھچے چلے آئے اللہ دے ذکر وال قرآن نے اپنی تاثیر چھپی قرآن نے اپنے رنگ دکھائے قرآن نے اپنا کم دکھایا کملی والے دیاں ڈیوٹیاں سن میرے محبوب نے پوریاں کیتیاں اور ڈیوٹی کی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ اے جے ڈیوٹیاں میرے پاک پیغمبر دیاں کملی والی سرکار تا دنیا چاون دا مقصد یتلو علیہم آیاتہ اللہ دیاں آیاتاں پڑھ کے سنائے آیاتاں پڑھے گا اللہ پڑھے گا کی فرمایا وَيُزَكِّيهِمْ قرآن پڑھے گا انہاں دا تزکیہ کرے گا قرآن دے نال انہاں دی نگاہاں نو پاک کرے گا قرآن دے نال انہاں دیاں زباناں پاک کرے گا قرآن دے نال انہاں دیاں سوچاں پاک کرے گا قرآن دے نال انہاں دے پیٹ بھی پاک کرے گا یعنی کمائیاں پاک کرے گا قرآن دے نال انہاں دیاں روزیاں پاک کرے گا قرآن دے نال انہاں دی معیشت تے معاشرت پاک کرے گا قرآن دے نال انہاں دی خلوت تے جلوت پاک کرے گا قرآن دے نال انہاں دیاں راتاں پاک ہو جان گیاں قرآن دے نال انہاں دے دل پاک ہو جان گے قرآن دے نال انہاں دے سفر کے حضر پاک ہو جان گے قرآن دے نال انہاں دا ظاہر پاک ہو جائے گا انہاں دا باطن پاک ہو جائے گا انہاں دی دنیا چمک جائے گی انہاں دی آخرت چمک جائے گی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ سبحان اللہ محبوب آئے پہلو کی سی قرآن آیات بڑھیا کی حضرت شیخ القرآن دی ترجمانی محبت دے موتی فرمانا اے مکے چاند چڑھیا جگ لو ہوئی سبحان اللہ تسی بھی کچھ سناؤ سبحان اللہ بادشاہ صاحب ہیں بادشاہ سلامت صدا سلامت رہو محترم جناب منیر صاحب اللہ تعالیٰ کو رحمت اور صحت والی لمبی زندگی عطا فرمائے محبت کر کہو سبحان اللہ مکے چاند چڑھیا جگ لو ہوئی کالی کفر دی رات مکون آیا راؤ بھولیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت بخون آیا اور
ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਵਿੱਚ ਦਲ ਦਲ ਫਸੇ ਹੋਏ, ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਵਿੱਚ ਦਲ ਦਲ। ਆਓ ਫੜ ਮੁਸ਼ਫਿਕ, ਆਓ ਫੜ ਮੁਸ਼ਫਿਕ ਬੰਨੇ ਲਾਉਣ ਆਇਆ। ਸਾਨੂੰ ਦਿਓ, ਮੈਨੂੰ ਦਿਓ ਮੁਬਾਰਕਾਂ ਆਣ ਲੋਕ, ਸਾਡੇ ਸੁੱਤੇ ਨਸੀਬ ਜਗਾਉਣ ਆਇਆ। मैं क्यों न कुर्बान जाऊं मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आए। महबूब कुरान लेके आए, कुरान पाक का रंग चढ़ाना आए और कुरान और साहिब कुरान मैं कुर्बान जाऊं। रब्बे कायनात का इतना बड़ा एहसान है, रात में इनकलाब आ रहे हैं और तब्दीलियां आ रही हैं। कुरान पाक दे नाल महबूब कुरान पढ़ते जा रहे हैं, कुरान दा रंग चढ़ाते जा रहे हैं। अल्लाह दी कलाम दिया तासीरा, अल्लाह दी कलाम दा असर। कुरान आया की किस हैसियत दे नाल, कुरान है की अल्लाह सोने है की फरमाया वानु नज़्ज़िलु मिनल कुरान मा हुवा शिफाउन व रहमतुल लिल मुमिनीन वला यज़ीदुज़ ज़ालिमीन इल्ला खसारा। शिफाए कुरान रहमत, कुरान हज़रात सीने दिया बीमारियां दी शिफा। क़द जाअतकुम मौइज़तुम मिर रब्बिकुम व शिफाउन लिमा फ़िस सुदूर। सीने दिया बीमारियां दी शिफा कुरान पाक, कुरान रहमत है, हज़रात कुरान बरकत है, कुरान नूर है, कुरान शिफा है, कुरान दिला दी जिलाए, कुरान रूहां दी ग़ज़ाए, कुरान मिशाले राह, कुरान दस्तूर हयात, कुरान मंशूर जिंदगी, कुरान कायनात दा कामिल अकमल कानून है। कुरान दी होली, कुरान इज द सुप्रीमली सक्सेसफुल लॉ। कुरान कायनात दा ऐसा कामिल अकमल कानून है। अल्लाह दी कसम ज़मीन दे जिस खित्ते पे नाफिज कर दिता जाए, आसमान तो रब दियां बरकतां दा नुज़ूल होने लग पैंदा है। ज़मीन अपना सीना फाड़ के अपने खजाने बाहर कर देंदी है। ये पहाड़ां ने कुरान वालियां वास्ते, जिस खित्ते विच कुरान आ जाए, नाफिज हो जाए, वो खित्ता बन जाता है बरकतां वाला। जिस वजूद विच कुरान आ जाए, वो वजूद बरकतां तो खाली रहेगा। जेड़े घर च कुरान आ जाए, कुरान दी तिलावतां शुरू हो जान, कुरान पाक नू समझे आ जाए, बड़े कुरान पढ़न, हज़रात छोटे कुरान पढ़न, जवान कुरान पढ़न, वो घर बरकतां तो किवें खाली रहेगा। ये आवाज अर्श वाले रब दी है, हज़रात ये कलाम अर्श वाले रब दी है, ये नकारा अर्श वाले रब दे, ये पैगाम अर्श वाले रब दे और ये दावा अर्श वाले रब दे। जे कुरान वाला बन के भी तेरी जिंदगी च भुख रह जाए, जे कुरान वाला बन के भी तेरी जिंदगी च दुख रह जाए, मैं रब कोलों ले लई जो घाटा पिया, कुरान दे नाल जुड़ जा। हज़रत शाहुल कुरान रहमतुल्लाह अलैह फरमाना, लोगों मेरा कुरान दे नाल वक्त गुजरे है ते जेड़ा जिंदगी दा निचोड़ है ना, वो ये निकले है कुरान दियां यारियां एडियां पक्कियां ने और इतनियां फायदे वालियां ने। कुरान भुख भी मुका देंदा है ते कुरान दुख भी मुका देंदा। अल्लाह दी कसम गोबिंदगढ़ वाले कुरान भुख भी मुका देंदा है ते कुरान दुख भी मुका देंदा है। आजमाइश आजमाना शर्त है, आजमाना यकीन नाले। कुरान पाक ज़ामिने बरकत दा, कुरान गारंटी दे तरक्की दा, कुरान गारंटी दे रहा है उरूज दी। इन्नल्लाह यरफ़उ बिहाज़ल किताब अक़वाम यहदी लिल्लती हिया, कुरान कहता है यहदी लिल्लती हिया अक़वाम। इस किताब की वजह तो अल्लाह कौमां दी रहनुमाइयां करदा है, अल्लाह मुश्किलात चो निकलन दे रस्ते अता करदा है और इस कुरान की वजह तो अल्लाह कौमां नू उरूज और तरक्कियां अता करदा है। उन्होंने जनाब फुटबॉल का वर्ल्ड कप शुरू किया ना, उथे कतर फुटबॉल का वर्ल्ड कप, फीफा वर्ल्ड कप करवाया कतर अमीर मोहतरम, ते उन्होंने तकरीबात का आगाज किया, फुटबॉल के मैचों दी तकरीबात का आगाज किया। ते किवें कीता? आलमे कुफर दे तमाम मुल्क, बड़े बड़े काफिर मुल्हिद और टीमां यहूदी भी
عیسائی وہ بھی سارے سن انہوں نے اس گل کا لحاظ نہیں کیتا جہاں ٹیماں کھیڈن گیا انہوں کا مذہب کیڑا ہے انہوں نے کہا ساڈے ملک فٹ بال کا ورلڈ کپ ہو رہا ہے تے آغاز کرنا ہے ابتدائی تقریب کرنی ہے تے کی کیتا مدرسیاں وچوں حفظ کرنے والے بچے لیا کے تے فٹ بال سٹیڈیم دے وچ بٹھا دیتے وہ بچے رب دے قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں اور ڈاکٹر ذاکر نائک نو بلا کے انہوں کا بیان کرا دیتا حضرات انہوں نے قرآن پاک نو نہیں چھڈیا کہ انہوں دا سکہ انہوں دا مال انہوں دی کرنسی حضرات آج بھی برکت تو خالی نہیں انہوں نے کیا ہے اسا اپنے ملک دیاں ٹیماں چلو کوئی 4 کھلاڑی باہروں بھی ہون گے اپنے ملک دیاں لاہور ملتان کراچی پشاور دیاں ٹیماں بنا کے تے میچ کرانے نے کرکٹ دے پی ایس ایل او دیاں افتتاحی او دی تقریب او دا آغاز کرنے تے کالے تو کنجر نچا کے تے گانے گا کے این اسلامی جمہوریہ پاکستان پھر روندے نے ساڈی کرنسی دے پلے اللہ دی قسم قرآن سامنے نے انہاں ملکاں دے اندر آج بھی سڑکاں دے بورڈ لگے نے قرآن دیاں آیات لکھیاں گڈیاں چ قرآن حضرات شادیاں وچ قرآن شادیاں ہوندیاں نا کہ قرآن پاک دی تلاوت ہوندی شادیاں وچ دلہا قرآن پڑھتے تلاوت کرتے اللہ دی قسم جب تک لوکیاں دے انہوں نے انج کر لیا او کر لیا اے انہوں دے نظام آگے اے پالیسیاں آ گئیاں نویاں خرابیاں آ گئیاں میرا ایمان ہے جب تک او تے انہوں دی مسئلہ قرآن دا جڑیاں نے سیاسی اور حکومتی جنیاں مرضی خرابیاں انہوں نے آ جان معاشرتی خرابیاں بھی آ جان گناہ گار ضرور ہون گے لیکن برکت تو محروم نہیں ہون گے عقیدہ توحید اور قرآن دا تمسک کتاب اللہ دا ساتھ اور عقیدہ توحید گناہ گار ضرور ہون گے خرافات دی وجہ تو اور بے حیائی دی وجہ تو مجرم نے گناہ گار نے لیکن برکت اجے تک انہاں دے نال ہے نہ انہاں رب دی توحید نو چھڈیا اور نہ اودے وچ خلل پایا تے نہ رب دے قرآن نو چھڈیا گناہ گار اسی بھی بڑے ہاں اج بھی اللہ دے قرآن نال دل و جانو جڑ جائیے جڑا گھر جڑے گا او گھر برکتاں نال بھر جائے گا جڑا پنڈ جڑے گا او پنڈ برکتاں نال بھر جائے گا جڑا وجود قرآن نو اپنائے گا او وجود برکتاں نال بھر جائے گا تے جدوں پورا ملک قرآن والا بن جائے گا تے سارا ملک خزانے والا بن جائے گا خزانے موجود معدن موجود پاکستان جیسا نمک دنیا میں کوئی نہیں کوئلہ موجود لویا موجود تیل موجود سونا موجود تیل موجود جے ساڑی ایران کا جتنا تیل ہے نا وہ دی ٹلان ہے پاکستان دیا سکینہ پاکستان دے نیچے ایران دا تیل لیکن ایران دا نہیں ہے تے ساڑھا ہے پر اسی معاہدے کیتے ہیں کہ پانی نکلیا ساڑھے کرو اسی نہیں پی سکتے اسی تو آڑے کوڑوں مول خریداں گے کٹنا تو سین سونا موجود ہے ہر معدن موجود ہر موسم موجود ہر غلہ موجود ہر فصل ہوندی ہے خشک دینے ہوندے نے انار سبز میوہ جات ہوندے نے ہر نعمت کو اللہ نے اس ملک نو مالا مال کیتا ہے لیکن پوریاں پیندیاں نہیں جے پیندیاں آپ دور نہ لکھے جائے قرآن کریم رحمتی رحمت تسی سمجھتے ہو کتاب اے چند صفحے اتے 2 گتے انہاں 2 گتیاں دے اندر چند صفحے نے نہیں سونے اللہ دی قسم برکت دا خزانے اے رحمت دی چابی ہے اے تیرے دکھ کے بھوک اے تیرے ہموم و غموم تو نجات کا ذریعہ ہے مشکلات وچوں نکلن دا دروازہ ہی قرآن کھول تیرے واسطے مشکل جو نکلن دا رستہ کھلے گا قرآن کھول تیرے واسطے بیماریاں جو نکلن دا راہ کھل جائے گا قرآن کھول تیرے واسطے بھوک وچوں نکلن دا رستہ کھل جائے گا اور اللہ دی اتنی بڑی رحمت ہے جے میں محبت نہ کر سمجھان واسطے کہا قرآن اللہ دا محبت نامے نو کہندے نے محبت دی چٹھی انگلش وچ کہندے نے لو لیٹر اللہ دا محبت نام اللہ دا اپنے بندیاں وال لو لیٹر اللہ دی محبت موتی سمیت اللہ دا محبت نام پڑھ اللہ دی چٹھی حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ نے کہنا اے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے کل
एदा रब रहमान है। हाथ जिबरील जेड़ा चिट्ठी रसान है, लौहे महफूज विचों कली इलाहिया ए चिट्ठी आसमानों सरवर अहमद नू आई है। खोल के कन सुन ले, खोल के कन सुन ले मेरे आमीराओ, खोल के कन सुन ले मेरी ये भैनानी, पढ़ ले कुरान जे कुछ मर्तबा लेना नी, इस जहान उत्ते बैठ नहीं रहना नी, अज कल मौत तेरे सिर उत्ते आई है, ये चिट्ठी आसमानों सरवर अहमद नू आई है। कुरान पाक दे नाल तरक्कियां, कुरान दे नाल बरकतां, और मैं ते कुरान वेखना ना मैनूं इंज लगदा है अल्लाह अपने हबीब नूं कह रहे ने सोहणिया मैं सारियां इज्जतां मेरे महबूब तुहानूं अता कर दित्तियां, सारियां शानां सोहणिया तुहानूं अता कर दित्तियां, पर एक इज्जत एक मुकाम ऐसा है जिहड़ा अजे तक असां तुहानूं नहीं दित्ता। गोबिंदगढ़ पुछ सकदा ना, ढाबा ने पूछ सकते हो कि वो केड़ी इज्जत है जिहड़ी अजे तक अल्लाह ने कमली वाले नूं अता नहीं की थी, वो केड़ी शान है जिहड़ी अल्लाह ने इमामुल अंबिया नूं अजे तक अता नहीं की थी। मोहब्बत नाल पढ़िया जे सल्लल्लाहु अलैहि वसल्लम। महबूब जे चाहते हो ना वो इज्जत जिहड़ी अजे तक तुहानूं नहीं मिली, तवज्जो मेरे वाल चुप कराओ बच्चियां नूं वीडियो और खामोश करो। महबूब जे चाहते हो ना जिहड़ी इज्जत हुण तक नहीं मिली वो भी मिल जाए, जे चाहते हो वो मुकाम मिल जाए ते फिर कुरान रज रज के पढ़िया करो। तुसीं कह दे सकदे हो ये केड़ी गल है जनाब, केड़ी इज्जत जिहड़ी अजे तक रब ने कमली वाली सरकार नूं अता नहीं की थी, पाक पैगंबर नूं नहीं मिली, और अल्लाह के नबी चाहते हो मिल जाए। कुरान कसरत दे नाल पढ़िया करो और अल्लाह दा कुरान सुनाओ। फरमाया अकीमिस सलाता लिदुलूकी शम्स इला गसकिल लैल व कुरानल फज्र। लफ्ज़ा दे गौर करियो, तर्जुमा समझ आए। व कुरानल फज्र इन्ना कुरानल फज्र कान मशहूदा ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا سبحان اللہ۔ اے میرے حبیب او مقام محمود جلا اجے تک تانوں نہیں ملے اور میرے بھی کیویں سکدا ہے، او دنیا وچ ہے ہی نہیں۔ اسے کل قیامت نو اللہ دے عرش دے اوپر ایک کرسی لگائی جائے گی، او مقام محمود سونیا تانوں تے پہنچایا جائے گا۔ یہ چاہندے ہو او مقام مل جائے، قرآن فجر ویلے پڑھیا کرو، فتہجد بہ نافلۃ لک، قرآن تہجد ویلے پڑھیا کرو، قرآن کثرت دے نال پڑھیا کرو، قرآن رج رج کے پڑھیا کرو۔ ورتل القرآن ترتیلا، قرآن ترتیل نال پڑھیا کرو، قرآن ٹھہر کے پڑھیا کرو، قرآن بڑے وقار نال پڑھیا کرو، قرآن بڑے استقرار نال پڑھیا کرو، قرآن بڑی محبت نال پڑھیا کرو، قرآن مزے لے کے پڑھیا کرو۔ محبوب قرآن رج رج کے پڑھیا کرو، نتیجہ کی نکلے گا؟ میں تانوں مقام محمود عطا کر دیاں گا۔ اللہ نے میرا وعدہ بھی کیتا ہے، میرے امتیو میرے واسطے نا اللہ دے کولوں یہ سوال بھی کریا کرو، اذان سن کے نا اذان دا جواب دیا کرو، جو کلمات مؤذن کہے مگر وہ کلمات دہرایا کرو۔ پھر اذان تو بعد ثم صلوا علیہ، صحیح بخاری، اذان تو بعد میرے اوتے درود پڑھیا کرو، اذان تو بعد میرے اوتے درود پڑھیا کرو۔ پھر درود پڑھ کے نا اللہ دے کولوں سوال کریا کرو، اللہ آتی محمد الوسیلۃ والفضیلہ وابعثہ مقاما محمود۔ اللہ کملی والے نو مقام محمود تے پہنچا دے۔ وضو کر کے میرے واسطے دعا کریا کرو۔ فرمایا جڑا امتی نا میرے واسطے دعا ہر وضو تو بعد کرے گا، جدوں میں اس مقام تے پہنچ جاواں گا سب تو پہلوں اس امتی دی سفارش کر دوں گا۔ سبحان۔ فرمایا چاہندے ہو مقام مل جائے،
قرآن رج رج کے پڑھیا کرو، فجر تہجد لے دنے راتی قرآن کثرت نہ پڑھیا کرو۔ قرآن جاوا جدو قرآن پڑھیا ہے سنن والیاں نے شاگرداں نے انج قرآن اپنائے، اللہ نے قرآن دے رنگ چڑھائے اور ادا بھی ذکر کیتا ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث ویدع عنہم اسرهم والاغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا اے شاگرد پاک پیغمبر دے شاگرد جدو انہوں نے محبوب کائنات دی شاگردی اختیار کی تھی، ایمان لے آئے، اللہ دے دین دی مدد کی تھی، اسلام دا پرچم لہران واسطے خلقہ اسلام دی تاریخ دا حصہ بڑے، اور اس بعد فرمایا اس نور دی اتباع کی تھی، اس نور دی پیروی کی تھی۔ فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه، جڑا نور میرے پیغمبر دے نال آیا اس نور نو سینے لگایا، اس نور نال اپنے سینیاں نو منور کیتا ہے۔ اولئک هم المفلحون۔ قرآن دی وجہ تو اے لوگ کامیاب ہو گئے، اے لوگ ان چمک گئے۔ اللہ میں محبت دے نال ایک ترانے سنانا، انہوں دی محبت دے نغمے قرآن نے ایسا رنگ چڑھایا سارے چمک گئے، پر انہاں سارے چوں جڑے چار نے نہ چار رب نے ایسے چمکا دیتے۔ محبت کا ترجمہ سنانا چاہنا، خدا خود آپ چمکائے، خدا خود آپ چمکائے، ستارہ چار یار دا۔ سبحان اللہ، تسی بھی اچھی سناؤ سبحان اللہ۔ خدا خود آپ چمکائے، کاری کو ایسا بھی دل لگایا، اللہ تھوڑی محبت قبول فرمائے۔ خدا خود آپ چمکائے، ستارہ چار یار دا، تاہی مومن لگا دائے، تاہی مومن لگا دائے، اے نارا چار یار دا۔ اور چار میں قربان جاؤں رب کائنات نے یہ چمکا دیتے۔ چوہاں دیاں چار خوبیاں ایک ایک کران گا اشارہ سمجھنا، توجہ۔ صداقت وچ پہلا، پھر دوسرا، پھر تیسرا، پھر چوتھا، چار خوبیاں۔ صداقت وچ، عدالت وچ، سخاوت وچ، شجاعت وچ۔ صداقت وچ، عدالت وچ، سخاوت وچ، شجاعت وچ، کتا منظر حسین لگ دے، کتا منظر حسین لگ دے، پیارا چار یار دا۔ پیغمبر اسلام دے چار یار، رات دے قرآن دا رنگ، اے صبغت اللہ ومن احسن من اللہ صبغت، رات اللہ دا رنگ، اللہ دے رنگ تو چنگا رنگ کدا ہو سکتا ہے؟ ایسا رنگ چڑھ گیا میں قربان جانا، راتاں دے ڈاکو سن قرآن آیا ہے، راتاں نو مسلیاں تے کھلون والے بن گئے، رات عزتاں نے لٹیرے سن قرآن آیا، عزتاں دے رکھوالے بن گئے، رات عدی بن حاتم
حاکم تائی دا بیٹا حاکم تائی دی بیٹی جڑی ہے نا ادی دی بہن حالات دے قیدر بن کے آئی ادی فرار ہو گیا صحابہ کرام دی لشکر کشی حاکم تائی دے علاقے چ ادی فرار ہو گیا بہن گرفتار ہو گئی آپ پیغمبر علیہ السلام کو لائی محبوب نے عزت دیتی دشمن دی بیٹی دے سر تے کمری پا دیتی قربان جانا حالات کے واپس با عزت بھیجیا جا رہے ہیں ادی بھی بندے کٹھے کر کے دفاع واسطے بیٹھے اور دوبارہ دشمن کا حملہ ہوئے گا کم از کم دفاع کر لواں گا سواری آ رہی ہے اب جناب ادی تیار ہو گیا اپنے ساتھیاں نو الرٹ کر دیتا ہے دشمن لگدا پھر آ رہا ہے سواری قریب آئی ساری پیدل چل دینے پہ ایک سواری دے اوپر ایک خاتون سوار ہے ادی نے پہچان لیا یہ تے میری بہن ہے ادی جلدی دے نال اگے بڑھے بہن دا ہاتھ پکڑیا سواری کو نیچے اتارے بہن سب تو پہلو یہ گل دس دشمناں دے اندر وقت گزار کے آئی تیری عزت بھی بچی ہے کہ نہیں عزت بھی بچی ہو کہ نہیں کہنے لگی آج تے میری عزت دا بڑا احساس سے خیال آ گیا جدن چھڑ کے دوڑ گیا سے ادھر پہن کلی نو چھڑ کے ادھر تینوں کوئی خیال نہ رہا اب تو عزت دا سوال کرنا ہے رہ گئی گل انہاں دشمناں دی جنہاں نو تو دشمن سمجھنا ہے جنہاں دشمناں کے اندر میں وقت گزار رہی ہوں اے ادی ویر تو میرا سکا ویر ہے تو میرا ماں جایا ویر ہے پر سن لے مینوں اپنے بارے او شرما او حیا اپنے بارے او حیا تیریاں اکھاں وچ بھی نظر نہیں آیا جڑا حیا محمد دے شاگرداں دیا اکھاں وچ ویکھ آئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے دے رب دا رنگ اے دے قرآن دا رنگ قرآن دی تاثیر آج بھی ہوئی ہے قرآن دی کشش آج بھی ہوئی ہے قرآن دی حکمت شفاواں رحمتاں آج بھی موجود نے اسی قرآن تو دور ہاں تائیں تے دکھ دے مصیبتاں تے پریشانیاں سانو آ کے نا حضرت قاری اسماعیل صاحب مولانا اسماعیل احمد صاحب مولانا محمد رمضان ڈوگر صاحب مولانا عطا اللہ شاہد صاحب قاری عبد الرحمن صاحب علماء کرام دائیں بائیں حضرت امیر مولانا شریف اللہ حسن صاحب تشریف فرما لوگ آ کے کہنے کے قاری جی بڑی پریشانیاں اولاد نافرمان ہو گئی بیماریاں گھیرا پا لیا ہر پاسے پریشانیاں مصیبتاں ہن تے نا میر بادشاہ صاحب لگدا ہے ہن تے کسے نے کچھ کدی سنی گل کری حضرت ڈوگر صاحب ہن تے لگدا ہے بھی کسے نے کچھ کر دتا کی کیتا ہوئی کی کیتا ہے لگدا ہے کسی نے کالا کر دیتا ہے اور کھڑے کڑے رنگ نہ ہوئے کسی نے لگتا ہے کالا کر دیتا ہے تویز پا دیتے نے تویز کسی جناب ٹوڑا کر دیتا ہے جی لگتا ہے کسی نے کچھ کر دیتا ہے اسی حق بجانا با پوچھن دے پائی جان سب تو پہلے یہ دسو تواڈے گھر دے اندر معمول دے نال روٹین دے نال قرآن پاک دی تلاوت کیتی جاندی ہے بڑے چھوٹے قرآن پڑھ دے نے اگوں جواب پھر بڑے رنگ برنگے ہوندے کیوں جی قرآن اینا ٹائم کتھوں جناب اینا ٹائم کتھوں سویرے تانوں پتہ اٹھ کے میں ڈیوٹی تے جانا ہوندا بچیاں نے ماما راتی سمان لگے کہنے پتر ٹائم نال سو جاؤ کیونکہ سویرے اٹھ کے ساڈے سکول کھلنا تے سکول ہی کہنا میں گیلن اٹھار نہیں جی گیلن اٹھار قصور اوتھے میں اپنا بیان کر رہے ہیں جی تو میں کہا بھی جویں ماما کہندی نے پتر ٹائم نال سو جاؤ سویرے اٹھ کے تے انہاں دی نا جی پھل دی کاشت پھل گلاب تے جننے پھل نے نا یہ سارے ادھروں ہوندے نے قصور دا علاقہ قلعے مربیاں دے مربے پھل دی کاشت سویرے پھل چگدے نے بڑے چھوٹے سارے اور میں کیا ماما نہیں پتر ٹائم نال سو جاؤ کیونکہ سویرے اٹھ کے پھل اور میں کہہ رہا کی ہو گیا کی آدھے ارے پھل توڑے جانے ہیں جی سویرے بڑے لئی بڑے چھوٹے جا کے پھل توڑ دے کیونکہ مال منڈی کلنا ہوندا ہے ہن جو کسی دا علاقہ انہیں اس حساب نال گل کرنی ہے ساڈیاں ماواں پتر سویرے سکول بھی جانا ہے ٹائم نال سو جاؤ جدن ماں کہے گی نا پتر ٹائم نال سو جاؤ صبح اٹھ کے فجر دی نماز با جماعت پڑھنی ہے مسجد وچ اللہ دی قسم اولاداں دے گلے ختم ہو جان گے ایک گھراں دیاں بے برکتیاں دے شکوے ختم ہو جان گے بڑے قرآن پڑھن چھوٹے قرآن پڑھن صبح قرآن دیاں تلاوتاں ہون رات نو قرآن دیاں تلاوتاں ہون سورہ یاسین
یاسین پڑھ، سورہ واقعہ پڑھ، رات سورہ ملک سون لگیا پڑھ، برکتاں کنے نہ رہن، جادواں ٹونیاں تعویذاں تے دھاگیاں دی آ کے جناب توڑ لب دیو اور انہاں دی پریشانیاں دا ذکر کر دیو۔ کملی والے دی زبان تے یقین کر کے لے جانا، ہر گل دا توڑ فرمایا جڑے گھر وچ سورہ بقرہ، سورہ بقرہ جڑے گھر سورہ بقرہ پڑھی جائے، شیطان اس گھر چوں اپنا بستر روڑ کر جاندا ہے۔ شیطان دے چیلے، اللہ دے جنات، اے جادو ٹونے جنہاں گھراں چ رب دا قرآن پڑھیا جائے، بالخصوص سورہ بقرہ پڑھی جائے، اس یقین نال پڑھی جائے اس کلام وچ برکت ہی برکت ہے، اس کلام وچ شفا ہی شفا ہے۔ اور صرف پڑھیا نہ جائے، قرآن سمجھیا جائے، قرآن تے عمل کیتا جائے، اللہ دی قسم نسلہ سمجھ جان گیاں۔ پھر قرآن سمجھ کے پڑھیا، نتیجہ پتہ کی نکلنا ہے؟ میرے محبوب علیہ السلام نے فرمایا جدو بندہ قبر چ جائے گا نا، قبر چ تے قرآن اپنے یار نو پھر قبر وچ بھی کلیاں نہیں رہن دینا۔ سبحان اللہ، جتے کسی نے نہیں نہ جانا، قرآن نے قبر وچ بھی یار دے نال جانا ہے۔ صحیح حدیث ہے، فرمایا قرآن دا نور بندہ مومن دی قبر نو منور کرتا ہے۔ اے ساتھ قرآن دا قبر دے اندر تے جدوں قبراں کھل جانی تو اذا القبور بعثرت، قبراں کھلنیاں نے، میں بھی قبر چوں نکلنا ہے، تساں بھی نکلنا ہے، کوئی ایڈی عجیب گل تے ہے ہی نہیں۔ اس جناب گھاٹی وچوں اور اس منزل وچوں ہر ایک نے، اس جہان وچوں ہر ایک نے گزرنا ہے، قبراں چوں نکلنا ہے نا۔ تے فرمایا اگے بڑھنا پتہ کی ہے؟ وہ دن ہونا ہے، وہ دن کیڑا؟ یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ اللہ نے ایک ایک رشتہ گھڑ کے دسیا، ماں پیو اور اولاد اور بہنا برا تے یار بیلی، اے سارے اس دن انسان نو ویکھ کے منہ پھیر جان گے، بندہ رہ جائے گا کلا۔ فرمایا قبر جو نکلیا تے تنہا، کوئی کام نہیں آندا، کوئی یہ گل سننے واسطے تیار نہیں، ہر ایک نو اپنی جان دی فکر ہے۔ اس حال وچ بڑے خوبصورت دو نوجوان آ جان گے، فرمایا ایک سجے گٹوں پھڑ لے گا، ایک کھبے گٹوں پھڑ لے گا، تو بھی کہن گے آ چلیے جنت، تے کہے گا یار جنت تے چلنے ہاں، پر میں تانوں پہچانیا نہیں۔ بھئی ماں کم نہیں آئی، پیو آکے نہیں لگا، اولاد کم نہیں آئی، یار بیلی کسے کم نہیں آئے، تسی کون ہو میرے ایڈے سکے جنہوں نے میری جنت دا ایڈا فکر ہے؟ میرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کہنے گے یار کمال کرنے، یاری لا کے بھول گئے ہیں۔ فرمایا ایک کہے گا میں ماہ رمضان، دوجا کہے گا میں رب دا قرآن۔ اپنے یار الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ، ایک حدیث سے لفظ نے یشفعان، ایک روایت لفظ نے یقسمان۔ فرمایا دونوں اللہ دی عدالت سے جھگڑا کر کے، بحث کر کے، تکرار کر کے، قرآن بھی تے رمضان بھی اپنے یار نو کھچ کے جنت وچ نام لے کے جان گے۔ اتنی کچیاں یاریاں نہیں، رب دے قرآن دیاں۔ قرآن والو صحیح معنی دے اندر قرآن دی محبت اپنے دل اور سینے چ معجزہ کرو، قرآن پاک نو زندگی دا اوڑھنا بچھونا بنائیے، اور قرآن دا ادب، کتاب اللہ دا احترام۔ آج پتا جائے میرے تو پہلے سونے سکائی صاحب دے کول، انہوں نے قرآن ساڑ دیتا، انہوں نے قرآن جلا دیتا، قرآن نو مٹانا کیوں چاہتے تو قرآن پاک نو جلا رہے، ان قرآن مٹ نہیں سکتا جب تک اے قرآن پڑھن پڑھان والے ادارے اور قرآن دی تعلیم و ترویج دے یہ مراکز اشاعت دے قائم نے انشاءاللہ انہی دیر تک دنیا دے اندر سب تو زیادہ چھپن والی کتاب چھپ دی رہے گی، دنیا دے اندر سب تو زیادہ پڑھی جان والی کتاب پڑھی جاتی رہے گی، دنیا دے اندر سب تو زیادہ یاد کیتی جان والی کتاب یاد کیتی جائے گی انشاءاللہ اللہ دی رحمت نال، اور یہ سلسلہ تا قیامت جاری رہے گا انشاءاللہ۔ لیکن مومن مسلمان اپنے عمل دے نال اگر قرآن دی توہین کرے، اپنے عمل دے نال انہاں او تے بڑی دور میں سویڈن اپنے کو جایا کو نہیں جانا، ہالینڈ کیوں جی جانا چاہیے بھی تے کسی نے جان نہیں دینا، تے جی ایتھے قرآن پاک اینا ضلع چنیوٹ ہے ساڑھے پنجاب دا، او دی تحصیل ہے چناب نگر چنیوٹ دی، اوتھے چناب نگر دریاؤں پار دی جڑی آبادی ہے نا
انہوں سابقہ نام ہے ربوہ، قادیانی مرزائی اور انہوں ربوہ کہندے نے. اس انہاں دے ربوے دے اندر، ربوے دا ایک معنی نا، ربوے دا اللہ دا گھر بیت اللہ، یہ معنی یہ نہیں. اس تو اسی دے واسطے ربوہ وہ کہندے نے، اسی نہیں کہندے، جناب نے جناب نے وہ اندر انہوں کا مدرسہ ہے. انہوں نے اپنے مدرسے کے پرنسپل مبارک احمد ثانی وہ نام ہے، انہوں ایک ٹارگٹ دیتا کہ تو قرآن نو بدل دے، قرآن نو تبدیل کر. اور انہیں اپنی ٹیم کے ذریعے قرآن پاک تحریف شدہ چھپوائے اور دنیا کے کئی ممالک کے اندر پہنچایا، اور انٹرنیٹ تے بھی موجود ہے. اتوں کے مقامی لوگوں کو پتہ چلیا، مسلمان لوگوں انہوں نے مل کے درخواست دیتی، چھاپا پیا، بندہ گرفتار ہو گیا، تحریف شدہ نسخے بھی پکڑے گئے اور وہ بندہ جیل کے اندر ہے، نسخے بھی انتظامیہ دے کول. ہن دباؤ اور پریشر پایا جا رہا ہے کہ اے ساڈے نال زیادتی ہے، ظلم ہے، اسی ایسا کوئی عمل نہیں کیتا، مسلمان بلا وجہ سانو پھسا رہے، لہذا ساڈے بندے نو چھوڑیا جائے، رہا کیتا جائے. اسی اللہ دی رحمت دے نال اپنی جماعت اور ساری تحصیل بھی امیر محترم ناظم اللہ صاحب، چیئرمین صاحب مولانا رمضان گوگر صاحب، صدر یوتھ فورس مولانا طاولہ صاحب، اسی سارے اللہ دی رحمت دے نال اتھے گئے، اجلاس بھی کیتا ہے اور پریس کانفرنس بھی کر گئے. دونوں اتھے جا انہاں دی دیوار دے نال قادیانیاں دا جتھے عالم دا سے دنیا دا سب تو بڑا مرکز ہے انہاں. کیوں؟ جڑا انہاں دا موجودہ وقت دا خلیفہ ہے 2 نمبر نعوذ باللہ جنہوں خلیفہ کہنے رہے، او مسرور مرزا مسرور، وہ ایتھوں دے ایتھوں دے او دے گھر جا کے اللہ دی رحمت دے نال ادارے اور حکومت نو میڈیا دے ذریعے ایک پیغام دے کے آئے ہیں. اگر انہاں لوگاں واسطے کوئی نرمی برتی گئی تو انشاءاللہ مومن حرمت قرآن واسطے اپنی جاناں قربان کرنے تیار ہیں انشاءاللہ. کی خیال ہے؟ انشاءاللہ. قرآن اتنے بندے نے قرآن نو ساڑ دیتا اپنے گوانڈی ضلع ننکانے بار بٹن تو مسلمانہ نے ماں برائے عدالت. یہ پتہ کیوں لوگ مجبور ہوئے نے ایسے گستاخوں کو پکڑ کے مارن تے ساڑن تے؟ لوگوں نے کیوں قانون ہاتھ میں چلے آئے؟ اگر اس تو پہلو آسیہ ملونہ نو رہا نہ کیتا جاندے، انہوں باعزت ملک چو باہر نہ نکالیا جاندہ، آج قوم عوام قانون نو کدی ہاتھ چے نہ لیں. حکومت جو بھی رویے ہون، اسی قتل اس بات دے قائل نہیں کہ کوئی شخص ماں برائے عدالت کسی نو قتل کرے، کوئی شخص قانون ہاتھ میں چلوے. اسی یہی کہاں گے ایسے بندے نو قانون دے حوالے کیتا جائے اور پھر آواز اٹھائی جائے، پریشر پایا جائے، دباؤ پایا جائے. ایسے مجرم نو قانون دے دائرے چ لیا کے آئین پاکستان دے تحت انہوں سزائے موت دلوائی جائے. لیکن اگر قادیانی مرزائی اپنی غنڈہ گردی نو آگے بڑھا دیا، قرآن کریم کی تعریف اور تبدیلی کے مشن جاری رکھیں گے اور انہاں لوگاں واسطے نرمی برتی گئی، انہاں مجرماں نو رہا کیتا گیا، انشاءاللہ پھر اسی اپنی جان دی پرواہ نہیں کریں گے. رب دے قرآن دا تحفظ اور قرآن پاک دی حرمت دا تحفظ انشاءاللہ آخری دم تک کرتے رہیں گے انشاءاللہ. یہ تاریخ ہے، اس تاریخ کا سلسلہ دا درس ہے. میں مبارکباد پیش کرنا مرکزی جمعیت اہل حدیث عالمی، اہل حدیث یوتھ فورس تحصیل سفترآباد، انہاں دے احباب رفقا تواڈے جیسے معاون اور ساڈے بزرگ ساڈے محترم جناب منیر بادشاہ صاحب اور انہاں دے احباب رفقا، اللہ تعالیٰ بھائی عمران صاحب، مولانا قاری اسماعیل صاحب، یہ تے ماشاءاللہ ساڈے پھر ناظم ہوئے، انہاں تے ناظم ہوندا ہے ریڑھ دی ہڈی، اللہ دی رحمت دے نال ہے، اللہ تعالیٰ انہاں برکت عطا کرے. تو قرآن پاک دی قرآن پاک دی حرمت واسطے، قرآن دی ناموس واسطے جویں انہاں گستاخاں دا مقابلہ کر رہے انہیں خود بھی گستاخیاں تو بچنے کہو انشاءاللہ. خود گستاخی تو کنے بچنے؟ ہاں انشاءاللہ خود گستاخی تو کنے بچنے؟ اساں قرآن دی کسے آیت نو، کسے حکم نو ٹھکرانا نہیں، کسے بات دی حکم عدولی نہیں کرنی. قرآن دا ادب ہے. اگر قرآن کہتا ہے مومنو جدو بے پردہ خواتین سامنے آ جان، یغضوا من ابصارہم، اپنی نگاہاں نو چکا لیں، بیبیو تواڈے سامنے مرد آ جان، یغضضن من ابصارہن ویحفظن فروجہن،
اپنی نگاہاں نو چکا لینا، اپنے جسم کی حفاظت کرنا۔ قرآن کہندا ہے شرم و حیا دے پیکر بن کے رہنا، حیا بنانا۔ شیطان چاہتا ہے تواڈے وچ بے حیائی پھیلائی جائے۔ الشیطان یعدکم الفقر ویامرکم بالفحشاء، فحاشی پھیلا کے تانوں کنگلا کرنا چاہتا ہے۔ تسی روز بے حیائی دے مناظر ویکھو تاکہ تواڈے مال دے وچوں برکت اٹھ جائے، تواڈی روزی چوں برکت اٹھ جائے۔ بے حیائی وال لگا کے نا شیطان دراصل تانوں فقیر کرنا چاہتا ہے، بھوکا ننگا تے کنگلا کرنا چاہتا ہے۔ الشیطان یعدکم الفقر، فقیری وال بلاندے ویامرکم بالفحشاء، اور کیویں بلاندا ہے؟ تواڈے اندر فحاشی پھیلا کے۔ واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا، اللہ چاہتا ہے تسی حیا والے بڑھو، حیا والے، تاکہ تسی میرے فضل دے بھی حقدار بنو تے کل قیامت نو مغفرت دے بھی حقدار بنو۔ اس واسطے قرآن دا یہ بھی ادب ہے ہر بات نو۔ اور عقیدے دی آیات، عقیدے دی آیات قرآن پاک دیاں، انہاں دی بھی نعوذ باللہ انہاں دا انکار نہ کیتا جائے، اور ایمان دی آیات انہاں دا انکار نہ کیتا جائے۔ پڑھو، سمجھو، اپناؤ، اپنی نسلاں نو قرآن تے لگاؤ۔ یہ قرآن دا ادب ہے۔ میرا چومنا تے اکھاں نال لانا یہ کوئی ادب نہیں، چومی جانا اور اکھاں نال لائی جانا۔ ادب یہ ہے کہ قرآن دے اندر جو ہے وہ تے عمل کیتا جائے، اگرچہ یہ بھی ظاہری عمل ہے۔ دوسریاں کتاباں نالوں قرآن دا امتیاز ہے، قرآن نو زمین تے نہیں رکھنا، لٹکانا نہیں، لوکی پیر نہیں کرنے۔ ساڈے معاشرے دے اندر یہ ادب ہے، شرعی طور تے اگرچہ دی کوئی سختی نہ پابندی نہ ہوئے، لیکن اسی ادب تے قائل ہاں، ادب کرنا چاہیے۔ لیکن یہ کوئی ادب سمجھ لیا گیا جس واسطے آیا سی افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، وہ تواڈے دلاں تے تالے بجے نے، قرآن نو سمجھدے کیوں نہیں جے؟ اس واسطے آیا قرآن۔ قرآن کہہ رہا ہے تواڈے دلاں نو تالے تے نہیں لگے، تسی قرآن نو سمجھدے کیوں نہیں جے؟ تدبر کیوں نہیں کرتے؟ غور فکر کیوں نہیں کرتے؟ عمل کیوں نہیں کرتے؟ اللہ پڑھ کے سمجھ کے عمل کرنے کی بھی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ یہ ہوئی تحریک پوری تحصیل دی، اور انشاءاللہ یہ وچ اللہ دی رحمت دے نال کوشش یہی ہے تحصیل تو بعد تو بھی جتنے غیور مومن عقیدہ ختم نبوت دے پہرے دار رب دے قرآن دے تحفظ واسطے، کملی والے دی ختم نبوت دے تحفظ واسطے انشاءاللہ 19 مارچ انشاءاللہ بروز اتوار، 19 مارچ بروز اتوار منڈی دے اندر انشاءاللہ غلہ منڈی سفترآباد شہر کے اندر عظیم الشان عقیدہ ختم نبوت کانفرنس اللہ دی رحمت دے نال حرمت قرآن، حرمت صحابہ، حرمت اہل بیت، اور انشاءاللہ تحفظ عقیدہ اور 26 فروری نو قلعہ مین زمان دے اندر انشاءاللہ حضرت مولانا پروفیسر حافظ عدیل احمد گرجاکی صاحب اور مولانا ابو بکر صدیق معاویہ حافظ اللہ تعالی 26 فروری نو ایتھے انشاءاللہ قلعہ مین زمان، اور 19 مارچ انشاءاللہ پھر اتنے سائرین بھی آن گے سفترآباد غلہ منڈی کے اندر۔ انہاں تاریخاں نو ذہن وچ رکھنا ہے، اور انشاءاللہ اپنے کماں کاراں دے نال نال اللہ دے قرآن دے تحفظ واسطے، عقیدہ ختم نبوت کے تحفظ واسطے انشاءاللہ میدان عمل کے اندر نکل کے اپنا کردار ادا کرنا ہے۔ اللہ اس حاضرین میری اور تہاڈی نجات کا ذریعہ بنائے۔ واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا